میرے سونیو رمضان المبارک دے اندر تے خاص کر اللہ پاک دے گناہاں دی معافی منگنی چاہیے سانو اپنے رمضان دے مہینے دی جڑا رب والوں مہمان آیا تیاری بڑے اچھے انداز نال کرنی چاہیے آمد رمضان تو قبل اے ذہن بنا لیجئے کہ رمضان المبارک دی عظمت کی ہے رمضان دے آن تو پہلا رمضان دی قدر و منزل ذہن دے اندر پیوست کر لیجئے کس طریقے دے نال اے دی رمضان دی ایک ایوی شام تے مقام ہے رمضان دے مہینے اندر اللہ پاک نے اپنا قرآن نازل کی تھا فرمایا اِنَّا انزلناہ فی لیلۃ القدر سبحان اللہ اِنَّا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر فرمایا سلام ہیا حتی مطلع الفجر فرمایا لوگو قرآن نو میں لیلۃ القدر دی رات دے اندر نازل کیتا ہے اور پھر توانو معلوم کیے اوے لوگو توانو کی پتہ ہے لیلۃ القدر کی چیز ہے فرمایا لیلۃ القدر او رات وما ادراک ما لیلۃ القدر تسی کی جانو لیلۃ القدر دی عظمت اوے لوگو توانو کی پتہ ہے لیلۃ القدر کی شے ہے اور رات دی کی عظمت ہے اس رات دا کی مقام ہے فرمایا خیر من الف شہر اللہ پاک نے رات ہزار مہینے دی عبادت نالوں بہتر بنائیے یعنی اس کلی رات دی عبادت بعض روایات دے مطابق 83 سال تے 4 مہینے دی عبادت نالوں بہتر ہے اللہ دے قرآن دی آیت دے مطابق اللہ فرماندے نے وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر اللہ فرماندے نے رمضان دی او کلی رات دی عبادت جڑا بندہ جاگ کے کر لیندا ہے اللہ دے سامنے گریہ زاری کر لیندا ہے اس کلی رات دے اندر اللہ فرماندے نے کہ 1000 سال اللہ پاک دے سامنے بندہ چکدا رہے تے دن رات نوافل پڑھدا رہے تو کلی رات جاگ کے عبادت کر لوے تے کہ 1000 سال نالوں بہتر ہے اور پھر او رات میرے پیغمبر فرماندے نے آخری اشرے دے اندر آئے گی کدی 21ویں آئے گی تے کدی 23ویں آئے گی کدی 25ویں آئے گی تے کدی 27ویں آئے گی کدی 29ویں آئے گی 5 تاک راتاں میرے پیغمبر فرماندے نے عظمت والیاں نے یہ اے مطلب نہیں صرف ایک رات ہی عظمت والی ہے اللہ فرماندے نے گل سنو تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر اللہ فرماندے نے اوے لوگو اس رات دے اندر جبرائیل تے فرشتے اللہ دا حکم نازل کر دینے اللہ والو حکم لے کے آمدے نے ہر حکم اللہ دا لے کے سلامتی والی رات دے اندر آمدے نے تنزل الملائکۃ والروح فرشتہ جبریل دا نام لیا ہے اگے اللہ فرماندے نے گل سنو اے رات کس ٹائم تے وقت تک چل دیئے سلام منخے یا حتی مطلع الفجر اللہ فرماندے نے دی رات دی طلوع فجر تک جس نا عام راتاں طلوع فجر تک ختم دیاں نے اے بھی رات طلوع فجر تک برکت و قسمت و شان و مرتبے والی ہے اور میرے محترم بھائیو اس ذہن اندر بٹھاؤ اس رمضان دیاں 5 راتاں وچ رات لیلۃ القدر دی تلاش کر دی ہیں میرے نبی فرماندے
فرماندے نے اس رمضان دی راتاں وچوں لیلۃ القدر دی نشانی 5 تاک راتاں اندروں اے دی نشانی سب تو بڑی گے جدوں اے تاک رات آندی ہے ستارے چمکدے نے جدوں اے لیلۃ القدر دی رات آندی ہے سہانی جی ہوا چلدی ہے اور صبح سورج دیاں کرنیاں نہیں ہوندیاں اور بہت عظمت والی اور سہانی تے پر رونق تے پر جناب پرور روحانیت والی رات ہوندی ہے اے دیاں نشانیاں اللہ دے پیغمبر نے بیان کیتیاں نے اور میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے جڑا بندہ اس رات دی کلی عبادت کر لیندا ہے میرے پیغمبر فرماتے نے شہید نالوں بھی پہلا بندہ جنت دے اندر داخل کیتا جائے گا روایت صحیح البخاری دے اندر میرے محبوب پیغمبر دا صحابی طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے دو بندے مسلمان ہوئے تے دور علاقیاں دے سن مسلمانوں کے تے کلمہ پڑھ کے اللہ دے پیغمبر دے کوڑ آ گیا کچھ وقت گزریا انہاں وچوں ایک بندہ جہاد کردہ اللہ دے رستے اندر شہید ہو گیا دوسرا بندہ جڑا دے نال کلمہ پڑھ کے مسلمان ہویا سی او 1 سال تو بعد اللہ پاک دے خاں اودوں وفات ہوئی کہ او بندہ دنیا تو چلا گیا تے حضرت سیدنا طلحہ فرماتے نے مینوں خواب آیا تے خواب دے اندر اللہ پاک نے دوواں بندیاں نوں مینوں دکھایا ہے تے خواب اندر میں کی ویکھنا وا او میں رب دی جنت دے دروازے تے کھڑا ہاں تے او ایک پہلا بندہ آیا ہے پھر دوسرا دونوں بندے جنت دے دروازے تے آ گئے نے ایک قصہ کہانی نہیں میں پیغمبر دی حدیث اور صحابہ کرام تو منقول روایت میرے پیغمبر دی تے آپ دے دور دا واقعہ سنا رہا تے اب حضرت سیدنا طلحہ فرماندے نے وہ دوویں بندے آئے نے جنت دے دروازے تے خواب میں دیکھ رہے ہیں تے میں بھی کھڑا ہاں جنت دے دروازے تے ہن میرا ذہن بنے ہے کہ آ جڑا شہید ہویا سی یہ شہید بندے نو اللہ جنت دا پہلا داخلہ نصیب فرمائے گا تے اللہ پاک نے او شہید نو پہلا آواز نہیں دیتی بلکہ وہ جڑا سال بعد اپنی طبی موت فوت ہویا ہے انہوں جنت دا داخلہ پہلا دین واسطے رب نے اجازت تے آواز ماری ہے اوے آنا بندے تو سارے آنوں پہلا جنت دے اندر داخل ہو جا تے حضرت طلحہ فرماتے نے خواب اندر میں نو تعجب ہویا آتے شہید ہے تے شہید تے مرتبہ تے مقام تے بڑا ہوندا ہے لیکن شہید نو پہلا جنت دا دروازہ تے داخلہ ملنا چاہیے تے شہید نو رب نے کیوں آواز نہیں ماری بعد دے اندر شہید نو داخل کیتا گیا پہلا سال بعد فوت ہونے والے نو داخل کیتا گیا یہ خبر میرے پیغمبر تک پہنچی میں جا گیا تے اللہ دے پیغمبر محمد رسول اللہ تک رپورٹ پہنچی ہے صلی اللہ علیہ وسلم تے میرے پیغمبر فرماندے نے طلحہ تعجب کس وجہ تو کرنا پہ آئے سونے محبوبہ تعجب تے اس گل دا ساڈے آ شہید دی تے شہادت دا مرتبہ بڑھائے لیکن پہلے نمبر تے اونوں داخل کیتا گیا ہے دوسرے نمبر تے شہید نو داخل کیتا گیا ہے تے میرے پیغمبر فرماندے نے الیسا قد مکث ھذا بعدہ سنتن او میرے ساتھیو تے صحابیو اے تے دسو او بندہ دی شہادت تو بعد ایک سال زندہ رہا وے کہ کوئی نہیں رہا سونے محبوبہ بالکل رہا ہے گل تے ایسے طرح ہی ہے میرے پیغمبر فرماتے نے پھر انہیں رمضان دا مہینہ پایا کہ نہ پایا جی رمضان دا مہینہ بھی آیا میرے پیغمبر فرماتے نے سال بعد فوت ہونے والے نے اس رمضان دے اپنی زندگی دے آخری روزے رکھے کہ نہ رکھے آپ نے فرمایا بولو ذرا روزے رکھے کہ نہ رکھے سونے محبوبہ انہیں روزے بھی رکھے میرے پیغمبر فرماندے نے انہیں سیریاں کیتیاں کہ نہ کیتیاں انہیں افطاریاں کیتیاں کہ نہ کیتیاں میرے نبی دے صحابہ کے سونے محبوبہ سیریاں بھی کیتیاں افطاریاں بھی کیتیاں آپ نے فرمایا پھر انہیں او 5 تاک راتاں وچوں لیلۃ القدر دی رات دی عبادت کیتی کہ نہ کیتی سونے محبوبہ بالکل کیتی میرے پیغمبر فرماندے نے پھر تسی آپ ہی خیال کر لو اے دات
او دا درجہ چاہے او شہید ہویا اللہ دے رستے دے اندر مگر او دا بھی مقام بڑھائے اے نہیں کہ شہید دی شان کٹ گئی ہے معاذ اللہ نہیں اللہ پاک رمضان دے روزے دا ریفریشر کورس تیاں دنوں دا کرن والے نو اللہ پاک دے پیغمبر نے مرتبہ اور شان تے عظمت تے سرٹیفکیٹ انج دا عطا کیتا ہے فرمایا زمین تے اسمان دا جس طرح فاصلہ ہے ایویں شہید دا تے رمضان دی روزیاں دی جناب قدر کرن والے دا اور پھر رمضان دے اندر عبادت کرن والے بندے دا فاصلہ ہے دعا کیجئے اللہ پاک سانو سب نو رمضان دے روزے اللہ صحت و عافیت دے تے اللہ رکھن دی توفیق عطا فرمائے اگے توجہ فرمائیے رمضان دے مہینے اندر چوتھا کام کرنا اپنیاں نیتاں خالص کیجئے اپنیاں نیتاں نو رمضان آن تو پہلا خالص کرو کیونکہ مخلص بندے دی رب عبادت قبول کردا جے نیت دے وچ کھوٹ ہوے تے اس بندے دے روزے بھی پھر قابل قبول نہیں سورہ ہود تے میرے پیغمبر تے نازل ہون والا قرآن تے اوندا ترجمہ ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا اللہ فرماندے نے جڑا کوئی دنیا دی زندگی تے دی زیب و زینت اور ریاکاری دے ارادے دے نال دنیا دے اندر کوئی بھی نیکی کردا ہے تے اللہ پاک او دا بدلہ دنیا تے انہوں دے دیندا ہے او جڑا ریاکاری دے بدلے نیکیاں کردا ہے ریاکاری دے بدلے نماز پڑھدا ہے ریاکاری کر کے دکھلاوے واسطے روزے رکھدا ہے دکھلاوے واسطے نمازاں پڑھدا ہے دکھلاوے واسطے اپنے اعمال کردا ہے تے اللہ فرماندے نے او دے اعمال دا بدلہ او دی ریاکاری دا دنیا تے انہوں عطا کر دیتا جاندا ہے آخرت دے اندر یو دا حصہ ہے تے اللہ فرماندے نے قیامت والے دن سوائے اگ تو انہوں کچھ بھی لبنا کوئی نہیں اگ تو علاوہ انہوں کوئی چیز قیامت والے دن نہیں ملے گی رمضان آن تو پہلا اپنی نیتاں نو خالص کیجئے اور جناب 5ویں نمبر تے رمضان آن تو پہلا اپنے دلاں نو بھی صاف کرنا ہے اپنے دلاں دی بھی صفائی کرنی ہے رمضان آن تو پہلا اپنے دلاں نو حسد تو بھی پاک کرنا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیوں واقع ہے اور پھر اس شبان دے مہینے یہ نہیں کہ 11 مہینے دل گندا رکھنا ہے یہ مطلب نہیں اے ریفریشر کورس ہے رمضان آن تو پہلا اپنے دلاں دے وچوں کدورت نو کڈنا ہے جس دل دے اندر حسد موجود ہے او دے کوئی روزے قبول نہیں اپنے دلاں نو پاک کیجئے کیونکہ میرے پیغمبر دا فرمان ہے صحیح البخاری دا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے لوگو آگاہ رہو جسم دے اندر ایک ٹکڑا ہے جڑا جسم دے اندر ٹکڑا ہے وہ صحیح ہے تے پورا جسم صحیح ہے اگر وہ بگڑ گیا ہے تے سارا جسم بگڑ گیا ہے آپ نے فرمایا واخی القلب آپ نے فرمایا او دل دا ٹکڑا ہے او جسم دا ٹکڑا دل نے اگر دل صحیح ہے تے پورا جسم صحیح ہے اگر دل دے اندر فساد ہے تے پورے جسم دے اندر فساد ہے اگر دل دے اندر خرابی ہے پورے جسم دے اندر خرابی ہے رمضان آن تو پہلا اپنے دلاں نو کینے تو پاک کر لو اپنے دلاں نو اپنے جناب گندے ارادے تو پاک کر لو رمضان آن تو پہلا عداوت تو دلاں نو پاک کرو رمضان آن تو پہلا نہ شکری تو اپنے دلاں نو پاک کرو نہ رمضان آن تو پہلا اپنے دلاں نو گند تو پاک کرو حسد تو پاک کرو کیونکہ میرے پیغمبر دا فرمان ہے حسد نیکیاں نو انج کھا جاندا ہے جویں سکی لکڑی جڑی ہے اونوں اگ کھا جاندی ہے ساڑیاں نیکیاں دا تے پتہ ہی نہیں لگدا توبہ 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 عمال تے برباد ہوندے ساڑے سامنے نظر آندے نے نماز زور گئی اثر گئی مغرب عشاء ایڈی گندی بیماری ہے حسد تے سارے انہوں بہتی ساڑے اندر پائی جاندی ہے عمال دی بربادی نہیں لٹھ گئی اللہ جاندہ سی کنے خلوص نال نماز پڑھنے
تے ایک سیکنڈ نہیں لگتا کہ بندہ حسد کردا تے ساریاں نمازاں دی تباہی پھر جاندی ہے، نمازاں گئیاں۔ تو اسی واسطے میرے پیغمبر نے فرمایا او مومنو میرے امتیو حسد تو بچ جاؤ، حسد نہ کرو، بغض بھی نہ کرو، کینہ بھی، کسی دے خلاف بھی نہیں بولنا، کسی دے خلاف پروپو گنڈا بھی نہیں کرنا۔ تو انہوں پتہ لگ جائے بندہ برا وے او دے خلاف انہوں علیحدہ سمجھا لینا ہے، لیکن میرے پیغمبر نے فرمایا بندے اندر انہوں ذلیل کرنا کوئی نہیں۔ تے سانو انہی دیر سکون نہیں ہوندہ جنہی دیر اسی کسی دی بدخوئی نہ کر لئیے، سانو روٹی نہیں لنگ دی۔ میرے بھائیو سچیاں کوڑیاں گلاں انج ہوندا ہے اگلے بندے نو جنی دیر ذلیل نہ کر لئیے سانو شام دا کھانا نہیں لنگدا، اگلے بندے دی جنی دیر تک چگلی نہ کر لئیے، جنی دیر تک برائی نہ او سونے ہو 100 وچوں جے او دیاں 10 خامیاں نے تے تینوں سونے ہو دیاں 90 خوبیاں کیوں نظر نہیں آندیاں؟ 90 خوبیاں بھی تو میں مننا وا کیوں حسد، میں مننا وا کہ اون دے چاہ بھی گناہ ہے، میں مننا وا اون دے اندر فلانا بھی جرم ہے، میں مننا وا بندہ گندا ہے، میں من لینا وا میرے سونیا جویں تو کہنا پیا اوویں اون دے اندر برائی موجود ہے، جویں تو کہنا اون دے اندر جناب بڑا گرم طبیعت دا مالک ہے، اوے میں من لینا وا اون دے اندر ساریاں غلطیاں موجود نے، لیکن سونیا 20 کو غلطیاں نے، 20 کوئی غلطیاں نے، 100 وچوں 20 غلطیاں نے تیرے مسلمان بھائی دے اندر، تینوں اپنے مسلمان بھرا دیاں 20 غلطیاں تے یاد نے، تے اسی نیکیاں کیوں یاد نہیں، اسی او دیاں خوبیاں کیوں یاد نہیں، 70-75 کو دیاں نیکیاں بھی تے موجود نے۔ اوے مسلمانہ تو کیویں دا مسلمان ہے، 80-100 وچوں دے 20 گناہ چک لینی، انہوں ذلیل کرنا شروع کر دیتا ہی، او دیاں برائیاں چک لیاں نہیں تے انہوں جناب محلے دے اندر پڑھنا شروع کر دیتا ہی، ان دیاں جناب تکلیفاں تے ازمائشاں۔ میرے پیغمبر نے فرمایا اس کو بڑی کی ازمائش ہو سکتی ہے، اپنے بھرا نو ذلیل کرن تو بعد بندہ سکون دی نیند سو جائے، ہو ہی نہیں سکدا۔ او جڑا بندہ کسے دی برائی کردا ہے، حسد کردا ہے، بغض رکھدا ہے، تکبر رکھدا ہے، اللہ دے پیغمبر فرماندے نے ہو ہی نہیں سکدا او بندہ سکون دی نیند سو جائے، انہوں سکون مہیا نہیں آئے گا، انہوں جناب سکون تے چین نہیں مل سکے گا۔ جڑا اپنے مسلمان دیاں چگلیاں غیبت اپنے دل نو پاک کرو، اللہ دی سو اے دل چھوٹا جہا تے لوتھڑا ہے، ان دے اندر اسی جناب 20 سالاں دا حسد بھر کے رکھے ہے، چھوٹا جہا دل چھڑ دے قدورتاں، چھڑ دے 20 سالاں دیاں لڑائیاں جھگڑے او مر جانے کتھے لے جانے، 40 سالاں دا گند دماغ تے دل دے وچ اسی بھر کے رکھے ہے۔ 50 سال ہو گئے نے، 20 سال ہو گئے نے صلح ہی نہیں پیا کردا، 20 سال ہو گئے نے بھراواں نوں تے بھیناں نوں بلاندا ہی کوئی نہیں، او کی کرنا ہی تو کلمے دا، او جے تیرے دل دے اندر گند ہی گند نمازاں اثر نہیں کرنگیاں، اوتھے پھر اعمال صالح نہیں آندے، اپنا دل پاک کیجئے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ اپنا دل صاف کر لیندا ہے، رمضان تو پہلا دل صاف کیجئے اور پھر 12 مہینے دل صاف رکھنا ہے۔ اس دل دے وچ لے کے آ سچ، حسد کڈ، دل دے وچ لے کے آ تقوی، دل دے اندر لے کے آ پرہیزگاری، جیڑی جگہ تکبر دی دل دے اندر موجود ہے، تکبر کڈنا تے عاجزی لے کے آ، عاجزی لے کے آ۔ اللہ جاندا میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ عاجزی نال نیواں ہو جاندا ہے، اللہ پاک انہوں اونچا کر دیندا ہے۔ جڑا بندہ جنہ نیواں ہوندا ہے اللہ انہوں اتنا ہی بلند کر دیندا ہے۔ نیوے پیر ہمیشہ عاجز ہوندے نے، ہمیشہ بربادی ہو دی لکھ لتھ دی ہے جڑا بندہ اپنے آپ اندر غرور کردا ہے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا اگے سنو، گناہاں دی معافی منگ لینا بھی بہت اجر ہے۔ رمضان آن تو پہلا معافی منگن دا ذہن بڑھاؤ، معافی منگن دا ذہن، کیوں رب اللہ دا قرآن بھی کہندا ہے فسارعوا
فسارعوا الى مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین۔ اللہ نے متقیاں دے واسطے جنت تیار کیتی ہے۔ رمضان دے اندر اپنے سابقہ گناہاں دی معافی منگیے، اور 8ویں نمبر تے کم از کم کوشش کرو رمضان دے اندر تکبیر اللہ دے نال نماز پڑھو۔ رمضان دی تیاری ہے، رمضان دا استقبال ہے کہ تیری ہر نماز تکبیر اللہ دے نال ہوئے۔ تو فجر پڑھے رمضان دے اندر تکبیر اللہ نال، تو زور پڑھے رمضان اندر تکبیر اللہ دے نال۔ سونے ہو تکبیر اللہ دا کنا مرتبہ مقام۔ پیغمبر فرماندے نے 40 دن دیاں نمازاں پڑھن نال نفاق تو بندہ پاک ہوندا ہے۔ اور سعید بن مسیب رحمت اللہ علیہ فرماندے نے لوگوں میں 30 سال ہو گئے نے فجر دی نماز پڑھ رہا ہاں اور ساریاں نمازاں پڑھ رہا ہاں، مینوں نہیں یاد میں فجر دی نماز پڑھی ہوے تے اذان تو بعد مسجد دے اندر گیا ہواں۔ سعید بن مسیب فرماندے نے اللہ دا ولی گزریا ہے، میں 30 سال فجر دی نماز ہون تک میری عمر اتنی گزر گئی ہے، جدوں دے میں ہوش سنبھالے ہے میں 30 سالاں دے اندر بغیر بیماری عذر تو ایک دن بھی اذان تو بعد مسجد دے اندر نہیں گیا، بلکہ اذان ہون تو پہلا میں مسجد دے اندر موجود ہوندا سا۔ اسی طرح امام ربیہ رحمت اللہ علیہ خود بیان فرماندے نے مؤذن نے 40 سال فجر دی اذان دیتی ہووے تے مینوں نہیں یاد کہ میں ایک اذان بھی گھر دے اندر سنی ہووے۔ حضرت امام ربیہ رحمت اللہ علیہ فرماندے نے میں 40 سال ہو گئے نے کہ میں مسجد دے اندر موجود ہوندا تے اذان ہوندی ہے۔ اے ساڈے اسلاف دی جناب زندگی دا طریقہ کار تے ساڈا کی طریقہ کار ہے، او ایتھے اذان مسجد دے اندر سننا تے دور دی گل ہے، سانو ایک رکعت بھی مسجد وچ نصیب نہیں ہوندی۔ رمضان دی تیاری ہے، اور ہر رکعت ہر نماز تو تکبیر اللہ دے نال ادا کر۔ میرے سونےو اے کنے اللہ دے ولی گزر گئے نے، اور اللہ پاک نے ایویں تے اعلان نہیں کیتا، فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اے کوئی لوگ ہون کے قیامت والے دن اللہ کو ڈرن والے، اللہ جانتا میرے جذبات میرے کنٹرول دے اندر نہیں۔ جدو میں سعید بن مسیب دی گل پڑھی ہے اللہ جانتا میریاں اکھاں وچوں ہنجو آ گئے نے۔ اس اللہ دے بندے نے 30 سال اپنی زندگی دیاں نمازاں دیاں اذاناں مسجد دے اندر سنیاں تے مسجد دے اندر اذان تو پہلا پہنچدا رہیا ہے۔ او لوگ انج دے ولی رب دے پیارے گزرے نے، او جنہاں دا دل اللہ دے گھراں مسجداں دے نال انج دا لگ گیا سی۔ اللہ جاندا ہے اذاناں انہاں نوں ہوندیاں سن تے مسجداں دے اندر ہوندیاں سن، او اذان تو پہلا ہی مسجد دے اندر پہنچ جاندے سن۔ سعید بن مسیب فرماندے نے میری فجر دی نماز اذان تو پہلا مسجد دے اندر جانا، میں زور اذان تو پہلا مسجد دے اندر جانا، میں عصر اذان تو پہلا مسجد دے اندر جانا، میں مغرب دے ٹائم اذان تو بھی پہلا مسجد دے اندر جانا، میں عشاء دی نماز اذان تو پہلا مسجد دے اندر جا کے پڑھنی، پہلا اللہ دی حمداں کرنیاں، وضو کر کے اذان دا انتظار کرنا۔ سعید بن مسیب فرماتا دے 2 فائدے نے، ایک دے بندہ سکون نال اذان دا جواب بھی دے لیندا ہے تے بعد اندر بندہ 2 رکعت پڑھ کے رب کو دعا بھی کر لیندا ہے۔ میرے نبی فرماندے نے نماز اذان تے جماعت دے درمیان جڑا وقت ہوندا ہے قبولیت دا وقت ہوندا ہے، تے جے بندہ اس قبولیت دے وقت اندر وضو ہی کردا رہے، قبولیت دے وقت اندر بازاراں چوں ہوندا رہے، اس قبولیت دے وقت دے اندر جڑا نبی پاک نے صلات دا تے اذان دے درمیان دا 15 منٹ دا وقفہ آپ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا قبولیت دا وقت ہے
تے سونےو ساڈا قبولیت دا وقت کتھے گزردا ہے؟ بازار دے اندر گزر جاندا ہے تے اے قبولیت دا وقت حاصل کرن واسطے رب دے ولیاں نے اذان تو پہلا مسجد دے اندر رب دا گھر سمیٹیا ہے۔ دعا کرو اللہ سانو بھی اذاناں تو پہلا مسجد دے اندر آن دی توفیق نصیب فرمائے۔ ہے تے بڑا اوکھا کام ہے۔ بعض بھائی کہندے نے جی کاروبار دے اندر مصروفیت ہوندی ہے، بالکل ٹھیک ہے، کاروبار بھی موجود ہے، مگر اے بھی تے خیال کیجئے بندہ 10 منٹ کڈ لیندا ہے نماز واسطے تے بندہ 5 منٹ ہور کڈ لے اذان تو پہلا واسطے۔ میرے پیغمبر فرماندے نے جدو بندہ مسجد دے اندر آ کے قبولیت دا وقت ہے، اور بعض محدثین کہندے نے اور میرے پیغمبر فرماندے نے اذان تو پہلا دا وی قبولیت دا وقت ہوندا ہے تے فرض نماز تو بعد دا وی دعا دی قبولیت دا وقت ہے۔ نبی پاک نے فرمایا فرض نمازاں تو بعد دا بھی وقت بولی فرق اپنا وقت سمیع الرحمان صاحب سمیع اللہ صاحب میرے بھائی جان یقین کرو ساڈے اندر تے ایسیاں غلطیاں نے کہ اسی روزیاں دے وچ انہیں کو لبڑے ہونے آنا رمضان آن تو پہلا اسی لبڑے آ گناہاں نال اللہ جاندا پھر سانو اوپرا لگدا نیکیاں کرنا عجیب ہی لگدا ہے کہ اسی فجر دے وقت مسجد دے تے اللہ جاندا کئی بندے ہوندے ہی 1 مہینے دے نمازی نے کئی ہوندے ہی مومن 1 مہینے دے نے کئی یقین جانو 5 ٹائم نماز پڑھن گے وقت تے پڑھتے کئی یقین جانو 5 کو دن تے چنگے سوارے طریقے ہوندے نا مسجد وچ روزیاں چ 10واں روزہ گیا صفاں کٹدیاں گئیاں 15 تو 10 تے آ گئیاں جناب 15واں روزہ گیا تے 5 صفاں رہ گئیاں تے جدوں عید دا جناب دیہاڑا 27 28 روزہ آیا تے 2 رہ گئیاں اے مومن میں انہوں پھر کہہ سکتے ہیں نا بھی فصلی بٹیرہ ہے فصلی بٹیرہ ہے فصلی اسی مسلمان ہاں فصلی بٹیرے موسمی نمازی بریلر قسم دے مسلمان کیونکہ اسی نمازاں بھی پڑھنے ہیں اپنی مرضی دیاں اے تے ریفریشر کورس تے سونے کئی کہنے مولی صاحب تسی اور کمینہ جو کیا میں جمعہ پڑھایا اپنا بیان کیتا کافی سال ہو گئے رمضان دی شان دے اندر تے میں بیان کیتا اللہ دے بندے 1 مہینہ تیاری کر لو 1 مہینہ اس رمضان دے مہینے اندر ود کے نیکیاں کرنیاں نے وہ کہندا مولوی جی تسی مہینہ ہی آکھے ہے تے 11 مہینے دی چھٹی ہے 11 مہینے تے پھر چھٹی ہو گئی 11 مہینے تے پھر لوڑ ہی کوئی نہیں تے کئیاں دا ایمان ایسا بجیا ہے ساڈے پیر صاحب نے کہا بس روزیاں چ بھی نہ ماڑی موٹی کر لیا کرو عبادت اسی جو تواڈے سر تے سائیں ہیں وا تے اسی تے قیامت نو تانوں لڑ کے بھی چھڑا لینا اے ہو جے پیران نے ستیا ناس کیتا جے ساڈے مسلماناں دا ساڈیاں ماما بہناں دا اللہ جاندا تباہی پھیریے پیر نمازاں دے لاگے نہیں آن دیندے بندیاں نو اللہ جاندا قرآن دے لاگے میں اگے بھی تانوں واقعہ سنایا ایک بڈھی جی اما مینوں ملیاں تے میں کہا اما جی او کہ پتر دس وظیفہ دس میں بڑا پریشان رہندی ہاں تے میں کہا اما جی درود ابراہیمی کثرت نال پڑھیا کرو تے ماں جی درود ابراہیمی پڑھن لگیاں تے محلے دا مولوی سی تے او ٹکر گیا اما نو تے کہندا اما جی کو کہ وظیفہ کر دے جے ماں جی فرماندیاں نے اے بھابیاں دا مولوی سمیع اللہ ساجد اونے مینوں کہیا درود پاک کثرت نال پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید میرے پیغمبر فرماندے نے اللہ غم دور کردا درود پڑھن نال ماں جی کہندیاں نے اے مولوی نے دسیا مینوں وظیفہ او مینوں پتر دس گیا او مولوی کہندا ماں درود نہ پڑھیا کر گرم ہوندا ہی ماں درود نہ پڑھیا کر گرم ہوندا ہی تتا ہوندا ہی دسو انج تے تباہی پھیریے ساڈے ایسے علماء کرام دے طبقے نے اپنے پیسیاں لین دی خاطر دین دا بیڑا گرک کرن دے ایمان نو خراب دین دا تے کچھ نہیں جانا اے دا اپنے بیڑا گرک ہو رہا ہے
دعا کرو اللہ رمضان دے اندر اللہ نال لو لان دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اور 10واں کام رمضان اندر کرنا ہے. اپنے آپ دے اندر رنج دی صفت پیدا کیجئے. رمضان آن تو پہلا دعاواں دا معمول بنا لیجئے. اللہ دے سامنے رون دا معمول بنا لیجئے. دعاواں قبولیت دی گھڑی دے اندر کیجئے. اور پھر جناب مسجد دے اندر آ جاؤ. 10واں کام کرو. 10واں کام رمضان شروع ہون تو پہلا اللہ دے پیغمبر فرماندے نے جس بندے نو اللہ پاک توفیق دیندا ہے, جس بندے واسطے اللہ دعا دی توفیق دے دیندا ہے, او دے واسطے رب رحمت دا دروازہ کھول دیندا ہے. جنوں رب توفیق دے دیندا ہے دعا دی, اللہ پاک او دے واسطے ایک دروازہ کھول دیندا ہے. جنوں توفیق اللہ پاک دے دیندا ہے دعا کرن دی, او دے واسطے رحمت دا دروازہ کھل جاندا ہے. اور سیدنا سلمان بن فارسی رضی اللہ تعالی تو جو میرے وال فرماندے نے نبی پاک نے فرمایا روایت ابن ماجہ دے اندر آندی ہے, او سونیا رمضان تو آن تو پہلا رب اگے چک, رمضان آن تو پہلا اللہ دے سامنے دعا کرن دی عادت ڈال لیجئے. رمضان آن تو پہلا رمضان دی تیاری کرو, رب دے سامنے گریہ زاری کرو تے تہجد دے اندر رویا کرو تاکہ رمضان اندر تانوں اس ریفریشر کورس دے اندر مزہ زیادہ آ سکے. میرے پیغمبر دے صحابی فرماندے نے میں نبی پاک کو سنیا تہاڈا یار تہاڈا رب بڑا ہی حیا کرن والا ہے, بڑا ہی حیا کرن والا ہے. تے لوگو تہاڈا رب بڑا سخی ہے, تہاڈا رب بڑا حیا کرن والا ہے اور بڑا ہی سخی ہے. جدوں کوئی بندہ اللہ دے حضور ہاتھ اٹھا کے کہندا یا اللہ مینوں معاف کر دے تے اللہ فرماندے نے مینوں شرم آندی ہے کہ میں اپنے بندے دے خالی ہاتھ واپس لٹا دواں. مینوں شرم آندی ہے, مینوں شرم آندی ہے کہ میں اپنے بندے نو واپس خالی لٹا دواں. تے میرے پیغمبر دی اگلی حدیث سنیے. میرے پیغمبر فرماندے نے اے ہو ہی نہیں سکدا, اے ہو ہی نہیں سکدا, اے ہو ہی نہیں سکدا. 3 بار جملے اے ہو ہی نہیں سکدا کہ بندے نے خلوص نال دعا کیتی ہوئے تے رب اپنے بندے دے خالی ہاتھ واپس موڑ دوے. ہو ہی نہیں سکدا. اور اللہ دے پیغمبر دی اگلی حدیث سنیے. اس رمضان دے مہینے اندر سونیاں برائیاں تو توبہ کر لیجئے, پھر 12 مہینے اللہ پاک دیاں نیکیاں اندر تے صحیح یقین جانو ساڈیاں برائیاں ساڈیاں انج دیاں نیکیاں تے انج دے اعمال نے, ساڈیاں جناب اعمال صالح والیاں پڑیاں برائیاں دے سمندر اندر ساڈیاں نیکیاں ڈوب کے رہ جاندیاں نے. گناہاں دے سمندر اندر ساڑیاں نمازاں ڈوب کے رہ جاندیاں نے, گناہاں دے سمندر اندر ساڑے روزے ڈوب کے رہ جاندے نے, گناہاں دے سمندر اندر ساڑے اعمال ڈوب کے رہ جاندے نے. قل انفقوا طوعا او کرہن لن یتقبل منکم انکم کنتم قوما فاسقین. سورہ توبہ قل انفقوا طوعا او کرہا لن یتقبل منکم انکم کنتم قوما فاسقین. اے میرے سونے محبوبا کہہ دیو تسی خوشی دے اندر تے غمی دے اندر, امیری دے اندر تے غریبی اندر جڑا خرچ کر دیو اللہ فرماندے نے میں قبول ہی نہیں کردا. یقیناً تسی فاسق لوگ جے. اللہ فرماندے نے ایک پاسے تسی صدقہ خیرات اللہ دے رستے اندر خرچ کر دے جے, تسی فاسق کیوں جے؟ تسی نمازاں نو تے جناب گناہاں نو میل جول کے رکھ دیتا ہے. اوے تسی برائیاں نو تے تسی نیکیاں نو آپس دے اندر میل جول کے رکھ دیتا ہے. ادھر برائیاں بھی نے ادھر جناب نیکیاں بھی نے. اللہ پاک فرماندے نے ایسے فاسق بندیاں دا کوئی عمل کوئی اللہ دے رستے دے اندر خرچ کیتا گیا مال میں
قبول ہی نہیں کرتا. انکم کنتم قوما فاسقین. فرمایا تسی تے فاسق جے, نیکیاں بھی کردے جے, نمازاں بھی پڑھدے جے, برائیاں بھی کردے جے, تسی تے فاسق جے, تسی تے منافق جے, تسی چگلیاں بھی کردے ہو, تسی قرآن بھی پڑھدے ہو, تسی تے فاسق جے, تسی نیکیاں نو تے جناب برائیاں نو ملا کے رکھ دیتا ہے. کبھی مکھن تے گند مکٹھا نہیں ہویا. اللہ پاک فرماندے نے ان برائیاں نو چھوڑو گے تے تواڈے اعمال تاں ہی قبول کیتے جان گے. 12واں کم جڑا رمضان دے اندر کرنا ہے, اللہ توفیق عطا فرمائے سب نو رمضان دے اندر اللہ توفیق دے دے. روایت صحیح البخاری اندر میرے نبی فرماندے نے کوشش کرو جی اللہ پاک نے جیب دی اجازت دیتی ہے رمضان دے اندر ایک کوشش ضرور کرو جی اللہ نے مالی طاقت دیتی ہے تے مسجد حرام ضرور جاؤ. رمضان دے مہینے اندر بیت اللہ شریف دے اندر ضرور جاؤ. رمضان دے مہینے اندر اللہ نے تے توانو مالی طاقت دیتی ہے تے مسجد نبی اندر نماز ضرور پڑھو. میرے پیغمبر نے فرمایا, حضرت وہب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, میرے پیغمبر فرماندے نے عمرۃ فی رمضان تعدل حجۃ. میرے محبوب پیغمبر نے فرمایا کم از کم رمضان دے مہینے دے اندر جے اللہ توفیق دے, اللہ سارے انو توفیق عطا فرما دے, رمضان دے مہینے اندر کوشش کرو عمرہ ادا کرنگی, کیونکہ رمضان دے مہینے دا عمرہ میرے پیغمبر فرماندے نے حج دے برابر ہے. اور اللہ دے پیغمبر دی اگلی حدیث ہے, میرے نبی فرماندے نے جن نے رمضان دے مہینے اندر عمرہ ادا کیتا ہے کانا, میرے پیغمبر فرماندے نے انہیں انجی سمجھے کانا کا حجت ہے, انہیں حج کیتا ہے. تے فرمایا وحجت المائیہ, پھر انہیں کلا حج نہیں کیتا, وہ انج سمجھے انہیں اپنے سونے نبی دے نال حج کیتا ہے, اپنے سونے پیغمبر دے نال انہیں رمضان دے عمرے دا برابر اپنے نبی دے نال حج کیتا ہے. اور پھر رمضان دے اندر بلکہ رمضان تو پہلا اپنے غرباء دا بھی خیال کرنا ہے, اپنیاں بیوہ عورتاں دا بھی خیال کرنا ہے. رمضان دے مہینے اندر کثرت دے نال صدقہ و خیرات کرنا ہے. میرے پیغمبر دے صحابہ عرضاں کر دینے جدو رمضان دا مہینہ آندا اللہ دے رستے اندر پیغمبر انج خرچ کر دے جی میں آندی چل جاندی ہے, انج اللہ دے رستے اندر اپنا صدقہ و خیرات کر دے. اور رمضان دے مہینہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جڑا بندہ اپنے بھائی دی پریشانی دنیا تے دور کر دے, اللہ قیامت والے دنوں دیاں پریشانیاں دور کرے گا. نمبر 4 تے 1 تے 2 تے 3 میں خوبیاں صدقہ و خیرات دیاں بیان کراں. پہلی خوبی اللہ پاک انہوں پریشان نہیں ہون دے گا قیامت والے دن. دوسری خوبی ہے وے اللہ پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا صدقہ و خیرات بندہ اللہ دے رستے اندر خرچ کردا ہے بھاویں گناہگار بھی ہے, اللہ صدقہ کرنے والے بندے دے دنیا دے گناہاں تے پردہ پا دیندا ہے. صحیح بخاری دی حدیث ہے, صدقے دے ذریعے بندے دے اللہ گناہاں تے پردہ پا دیندا ہے. کنے گناہگار آپا فرشتے تے تھوڑے ہی بیٹھے ہیں, کوئی کسے گناہگار پریشانی اندر, کوئی کسے جناب کسے عیب اندر مبتلا بے, لیکن اللہ کو دعا کرو اللہ پاک سانو ازمیشاں تو دور فرمائے. اللہ تیسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ کسے واسطے آسانی دا سامان مہیا کردا ہے اللہ دنیا آخرت دے اندر دے واسطے آسانیاں دا سامان پیدا کر دیندا ہے. انج کہہ لگو جڑا ماڑے بھرا نو ماڑی بہن نو بیوہ بچے بیوہ عورتاں نو تے یتیم بچیاں نو رمضان دے اندر خرچ کردا ہے, اے نہیں کہ رمضان اندر سارا سال انہاں دا خیال کردا ہے, مگر رمضان دے مہینے اندر خاص کر خیال کردا ہے. اللہ پاک دی دنیا دیاں وی تنگیاں آخرت دیاں وی تنگیاں دور کردا ہے. اس حدیث نو میں دلیل بنا کے ایک گل میں تواڈے سامنے بیان کرن لگا, او جڑا بندہ صدقہ و خیرات کردا ہے اللہ پاک اس بندے دے غم دور
کر دیندا ہے، اللہ انہوں بیماریاں تو نجات دیندا ہے، اللہ پاک اس بندے نو غربت تو نجات دیندا ہے، اللہ پاک ان دے معاملات دنیا دے بھی سدھے کردا ہے تے آخرت دے بھی۔ میرے اور تساں دے پیر و مرشد صلی اللہ علیہ وسلم نے چوتھے نمبر تے فرمایا اللہ اس وقت تک بندے دی مدد کردا رہندا ہے جب تک بندہ اپنے بھرا دی مدد کردا رہندا ہے، جب تک اپنے ویر دی بندہ مدد کردا ہے اللہ پاک اس بندے دی مدد دنیا تے جاری رکھدا ہے۔ تے جدوں اے بندہ اپنے ویر دی مدد تو ہاتھ کھینچ لیندا ہے تے رب بھی اینوں رزق دینا بند کر دیندا ہے، اللہ بھی اس دے اوتے تنگی دے دن لے کے آندا ہے۔ اور آخری فرمان پیغمبر دا سنیے، میرے پیغمبر دی صحیح حدیث ہے، اللہ دے پیغمبر فرماندے نے 99 بیماریاں وی دی شفاعت ہے، 99 بیماریاں دا علاج ایک ورد لا الہ لا حول ولا قوت الا باللہ۔ او حدیث کتے نہیں موجود کہ او 99 والیاں جڑی صحیح حدیث ہے نا وہ ایس جملے دے بارے آندی، ویسے لا حول ولا قوت الا باللہ پڑھن لگیا اللہ پاک دنیا دیاں تکلیفاں دور کر دیندا ہے، دنیا دیاں زمائشاں دور کر دیندا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ لا الہ الا اللہ دل دے نال پڑھدا ہے اللہ 99 پریشانیاں دور کردا ہے۔ صحیح حدیث ہے، میں رات ہی پڑھ کے آیا، کوئی بندہ حوالہ لینا چاہے میں دین واسطے تیار ہاں۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ لا الہ الا اللہ دل نال پڑھدا ہے 99 بیماریاں 99 قسم دیاں زمائشاں اللہ او دے تو دور کر دیندا ہے۔ تے سارے نال چھوٹی او دی بیماری دور اے ہوندی ہے ہمن، اللہ پاک لا الہ الا اللہ کثرت نال پڑھن والے دے غم دور کر دیندا ہے۔ غم دے اندر بیماریاں بھی، غم دے اندر غربتاں بھی، غم دے اندر تکلیفاں بھی، غم دے اندر بے اولادی دا مرض بھی۔ لا الہ الا اللہ پڑھیے، دل تو پڑھیے لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی الہ نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں۔ ایک ورد بنائیے رمضان اندر پڑھیے، رمضان اندر۔ اور میرے پیغمبر نے فرمایا دوسرے نمبر تے ایدا ایک اور بھی فائدہ ہے، من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ، اللہ پاک پڑھن والے نو موت ہی کلمے دی نصیب فرمائے گا۔ دعا کرو اللہ پاک سانو رمضان دی ایس طریقے قدر کرن دی توفیق عطا فرمائے، اور رمضان دے مہینے دا ایک مہینے دا نمازی نہیں پڑھنا، انشاءاللہ پورے مہینے تے پورا سال ہی نمازاں پڑھ دیاں نے۔ وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ، لوگو آؤ اللہ دے ذکر وال آؤ، اللہ پاک دی مغفرت وال آؤ انشاءاللہ۔ اس رمضان دی وجہ کر کے نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا تے آخری حدیث سنو مینوں یاد آگی، میرے پیغمبر فرماندے نے 2 صورتاں قیامت والے دن آن گیاں تے بڑیاں پیاریاں صورتاں آن گیاں، بڑیاں سونیاں صورتاں رب دے دربار اندر آن گیاں، حتیٰ کہ بندے دا جہنم وال چلان کٹیا گیا ہوئے گا۔ تے میرے نبی فرماندے نے 2 صورتاں آ کے تے بندے دے درمیان آ کے رکاوٹ بن جان گیاں، تے میرے نبی فرماندے نے اے دوویں صورتاں بندے دیاں شفاعت واسطے آن گیاں، بندے دیاں سفارشی بن کے آن گیاں۔ تے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ جان دے جو صورتاں کیڑیاں خون گیاں، فرمایا ایک رمضان ہوئے گا تے ایک رب دا قرآن ہوئے گا۔ قیامت والے دن رمضان جہنم دے درمیان رکاوٹ بن جائے گا، قیامت دے دن قرآن بندے دا جنت دے جہنم دے درمیان رکاوٹ بنے گا، جہنم دے درمیان قرآن تے رمضان سدھے کہن گے یا اللہ اس بندے نو معاف کر دے، اللہ گرمیاں دے روزے رکھدا رہے آئی، اللہ بھکھاں وی برداشت کردا رہے آئی، اللہ پیاس لگی سی پر انہیں مشروب نو منہ نہیں لایا، ماں کول کوئی نہیں، باپ کول کوئی نہیں، بہنا بھائی کوئی بھی کول کوئی نہیں، یا اللہ انہیں فقط تیری رضا دی خاطر اپنے لباں تے پانی بھی نہیں رکھیا، 15 گھنٹیاں دے روزے رکھ رکھ کے بھکھا ہوندا رہے آئی، تے اللہ سونیا تینوں واسطہ ہی
نو معاف کر دے۔ قرآن کہے گا یا اللہ اے مینو قرآن نو پڑھدا رہیا ہے دنیا تے، قرآن مینو تلاوت کردا رہیا ہے، کدی قرآن پاک دی سورہ مریم دی تلاوت کردا رہیا ہے۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیا، کدی پڑھدا رہیا یاسین والقرآن الحکیم، کدی پڑھدا رہیا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، کدی پڑھدا رہیا اذا وقعت الواقعۃ لیس لوقعتھا کاذبہ۔ حافظ اللہ سونیا قرآن نو مینوں جگہ جگہ تو پڑھدا رہیا ہے، ربا سونیا کول آؤ اینو بیماری آندی سی تے سورہ فاتحہ میری تلاوت کردا سی، سورت فاتحہ کہے گی بیماری اندر سونیا ربا اے مینوں پڑھدا سی، اینے تویز نہیں کرائے، اینے جناب دوڑے نہیں کیتے، اینے جناب اپنا ایمان برباد نہیں کیتا، بلکہ تیرے نبی دی حدیث دے مطابق مینوں فاتحہ نو پڑھدا رہیا تے ادھر فلق تے ناس بول اٹھے گی یا اللہ اے مینوں غم اندر پڑھدا رہیا ہی، ادھروں سورہ واقعہ آ جائے گی، ادھروں سورہ ملک آئے گی، ربا سونے انو معاف کر دے۔ تے میرے پیغمبر فرماندے نے اللہ رمضان دی بھی بندے واسطے شفاعت نو قبول کرے گا، اللہ قرآن دی بھی شفاعت نو قبول کرے گا، ہے تے گناہگار ہوئے گا، اللہ فرمان کے کھول دیو میرے بندے واسطے باب الصیام، جنت دا دروازہ باب الصیام کھول دیو، کھول دیو، روزے والا دروازہ کھول دیو، میرے بندے دے پکھاں دا مل پا دیو، او فرشتے او کھولو نہ باب الصیام، میرے بندے دیاں پیاساں دا مل پا دیو۔ تے میرے نبی فرماندے نے میں اپنے اس روزے دار امتی نو اپنے ہتھاں نال انج کر کے اپنے ہتھاں نال لباں تے رکھاں گا، اے جام کوثر، تے میرے نبی فرماندے نے جن نے پی لیا 50,000 سال دے دن دے اندر اس بندے نو پیاس ہی نہیں لگے گی۔ اللہ کو دعا ہے اللہ رمضان دیاں بہاراں رمضان المبارک دے فیوز و برکات نو اللہ حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ آئندہ خطبہ جمعہ انشاءاللہ ثم انشاءاللہ امید ہے کہ رمضان دے اندر ہی آئے گا، تے انشاءاللہ آئندہ خطبہ جمعہ بہترین مضمون اللہ دے فضل و کرم نال وہ بھی اصلاحاً اور رمضان المبارک دے فضائل اور رمضان دے مناقب تے انشاءاللہ ہوئے گا، مگر فرق اینا ہونا چاہیے تسی 12:30 انشاءاللہ ہونا ہے، کیونکہ رمضان دے مہینے چ تے کم از کم بندہ مسجد نو بھر دے نا، تے مسجد 30 دنوں دے جارمان صاحب پیر صاحب 30 مہینیاں دے 30 دنوں دے نمازی ساڈے مسلمان، تے اسی انشاءاللہ 30 دنوں دے نمازی نہیں بننا، اللہ دے فضل نال 12 مہینیاں دی بننا ہے، 12 مہینے ہی نمازی رہنا ہے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔